اور ایک باری پڑھنا، دو باری سننا اور دو باری پڑھنا، تو شہراں دیاں تمام مساجد دے اندر تقریباً تراویح دے اندر پورا قرآن پڑھیا جاتا ہے۔ مثلا جامع مسجد نور دے اندر انشاءاللہ العظیم قرآن مجید تراویح دے اندر پورا پڑھیا جائے گا۔ تو آپ تراویح دی عبادت وچ کھڑے ہو کے تو قرآن کریم نو مکمل سماعت بھی کر سکتے ہو اور تراویح دی نماز بھی ادا کر سکتے ہو۔ پورا قرآن کیونکہ سنت ہے حضور دی، حضور اس مہینے وچ اہتمام فرما دیا ہے، تو سانو بھی اس دے اندر اے موجود ہے کہ اسی اس ماہ مبارک وچ قرآن مجید دی سماعت کریے۔ الحمدللہ